ہن ادھر ویکھو یہ قدم امام سرکار دا جسلے کربلا وچ پہنچن تے حالات بدلے ویکھن آپ نے رجوع دا ارادہ فرما لیا واپس جان دا اللہ حضرت نے لکھیا سارے نے لکھیا ہے یزید ال جان دا یزید دی بیعت کرنا یا واپس لے چلو یزید دی بیعت کرنا یا کسے دے ال جان دیو اپنا سرحد وال تے یا پھر واپس مینوں مدینے وال فرمایا تو امام نے دا مطلب ہے اپنے موقف پہلے تو رجوع فرما لیا اینو ہی خطا اجتہادی کہندے ہیں یہ دلیل امام دا اپنا رجوع فرمانا کہ پہلے موقف نو چھڈ گئے سمجھ گئے کہ او خطا سی تو ہن اے کرنا چاہیے اینو ہی خطا اجتہادی کہندے نے ایتھوں تک امام دے عمل تو ہی خود جو ثابت ہویا وہ خطا اجتہادی وہ میرا اعتقاد ہے وہ ساڈے اماماں دا اعتقاد ہے جڑے روکن والے بزرگ سن انہاں سارے دا اعتقاد ہے کیونکہ آج ایک تولا اٹھا پھر دا امام حسین پاک دی شان مقامن تھے لیکن اساں تا حسین دے جان دے ان واسطے بھی تیار بولو ذرا سبحان اللہ جڑے حسینی بیٹھے بولو ذرا ایک بار سبحان اللہ وہ کہندے نے جی امام حسین پاک خطا تھے نے اور نعوذ باللہ من ذالک یزید بے عیب سی امام حسین پاک خطا تھے سن کدے بھی سنی عقیدہ نہیں لے سکدا جڑے بزرگاں دا عقیدہ مقالات بندیالوی دے اندر فرمایا جڑا آکھے امام حسین پاک سرکار نو خطا تے او کدے بھی علم والا نہیں او جھوٹا تے باطل ہے عقیدہ مقالات بندیالوی دے اندر فرمایا گیا او امام حسین پاک او نے جنہاں دے بارے نبی فرمایا ہے حسن والحسین سیدہ شباب اہل الجنہ حسن تے حسین جنتی جوانہ دے سردار نے تے اتھے جنت دے اگے مورا تے حسین لانیاں نے دوسرے نو کتھوں لے کے لنگیں گا بول ذرا سبحان اللہ اور ایتھے ایک رسالہ میرے کول اندے چ لکھا ہے کہ امام حسین پاک رضی اللہ تعالی عنہ آپ سرکار اکھے حکومت قائم کرن گئے سن دین واسطے نہیں گئے ایک گل سمجھاواں بولو ذرا سبحان اللہ امام حسین پاک دا ہر قدم دین واسطے سی میرے پاک نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم میدان کربلا جاون تو پہلے آپ خواب دے اندر تشریف لے آئے نے آپ نے فرمایا جو بھی فرمایا امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے حکم دے اتے جا رہا تے جا کے میں دین دے واسطے جا رہا تا کر کے معین الدین چشتی نے میری فرمایا دین است حسین دین پناہ است حسین سرداد ناداد دست در دست جزید حقا کے بنا لا الہ است فرمایا معین الدین چشتی اجمیری نے کہ پاک حسین دین واسطے گئے نے حکومت قائم کرن نہیں گئے او بیلیا حکومت تے بڑے بڑے لوگ ترک کر دے رہے نے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا آکے کہندے جی میں او دے تے فیض ہونا چاہنا میرے عمر فرمایا 10 شرع دا علم آمدہ ہی جنہوں سمجھ لگ دی بولو ایک رسمان فرمایا شرع دا علم آمدہ ہی کہنے لگیا جی نہیں آپ نے فرمایا 40 شرع دا علم سیکھ جس ویلے شرع دا علم سیکھیا کافیاں سالاں بعد میرے پاک عمر فاروق نو ملیا آکے مل کے جس ویلے ملیا عمر فرمایا او تو تے عہدہ لینا سی حکومت لینی سی تو کہندا سی مینوں قاضی بنا دیو مینوں عہدے تے فیض کر دے کہن لگیا جی جنی دیر تک شرع دا علم نہیں سی اونی دیر تک چاہت سی ہن شرع دا علم آ گیا ہن چاہت ہی مک گئی تے ساڈا حسین حکومت واسطے گیا سی نبی دا ایک ادنا یار ہوئے آکھے شرع دا علم نہیں سی تے میں جناب علی اس چیز دا خواہش مند سا ہن علم آ گیا ہے اس چیز دی خواہش نہیں رہ گئی تے امام حسین 72 حکومت دے واسطے کھوا چھڑے چھوٹے چھوٹے بچے حکومت واسطے امام حسین نہیں کھوائے ادھر ویکھ بیلیا بہلول دانا رضی اللہ تعالیٰ عنہ اللہ دا ولی ہوئے آپ سرکار نے جس ویلے کا حکومت وقت نے کیا جناب علی بہلول دانا بڑا علم رکھنے والا بندہ ہے اینو عہدے دے اوتے فیض کرو بہلول دانا رضی اللہ تعالیٰ عنہ نے پتہ کی کیتا اپنے اوتے تیل ڈولیا مٹی ڈولی اپنے اوتے گٹا پا کے پاگل بن کے بہ گیا کہ کدھر مینوں تے عہدے تے نہ باون مینوں کدھر حکومت دی کوئی سیٹ نہ دے دیون بہلول دانا اللہ دا ولی ہوئے تے اے جیاں چیزاں نو پسند نہ کرے تے امام حسین پاک جیڑا جنتی جواناں دا سردار جن نے 72 تن دین دے واسطے قربان کیتے نے او بیلیا سانو ایسا قیدا کدے بھی قبول نہیں جیڑا امام حسین پاک آسمان تھلے آ سکدا ہے زمین اتے جا سکدی ہے پر امام حسین پاک کدے غلطی تے ہو سکدے امام حسین پاک حق تے